محمد الرسول اللہ، فرمایا کہ محمد او نے جڑے اللہ دے رسول نے، محمد اللہ کے رسول ہیں۔ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوان۔ اللہ نے ارشاد فرمایا کہ جے او نے محمد دے جڑے صحابہ نے اے آپس دے وچ بڑے رحم دل نے، اشداء علی الکفار، اور کفار تے بڑے سخت نے، کافراں تے بڑے سخت نے تے آپس دے وچ نرم دل نے۔ اے چھوٹے ہو تسی اتھوں اٹھو، ادھر چلو، اٹھو اسنان تو اتنے بیٹھ جائے کول۔ بولو ذرا سبحان اللہ۔ اللہ نے ارشاد فرمایا، میرے دوست احباب کچھ باہر سنتا پڑھ دے پہنے، میں انہوں نے عرض کرنا چاہنا کہ جدو خطاب شروع ہو جاوے، خطبہ شروع ہو جاوے تے سنتا نہیں ہوندیاں۔ قرآن مجید فرقان حمید کے اندر اللہ نے ارشاد فرمایا محمد الرسول اللہ، فرمایا کہ محمد اللہ دے رسول ہیں۔ اللہ نے ارشاد فرمایا والذین معہ، اے والذین معہ دے متعلق علماء فرماندے نے کہ او جڑے نبی دے نال نے، والذین معہ او جڑے نبی دے نال نے، ان دے تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے ذات ہے۔ اشداء علی الکفار، ان دے تو مراد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ۔ رحماء بینہم، ان دے تو مراد حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔ تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ، او جنہ دی پیشانیاں تے سجدے دے نشان نے، او جڑے سجدے لمبے کر دے نے، او جڑے نماز پڑھ دے نے، اللہ نے فرمایا او جڑے نماز پڑھ دے نے، سجدے کر دے نے، جنہ دی پیشانیاں تے سجدے دے نشان نے، اس تو مراد حضرت مولا علی کرم اللہ وجہ الکریم دی ذات ہے۔ فضلا من اللہ ورضوان سیماہم فی وجوہہم من آثار السجود ذالک مثلہم فی التوراۃ ومثلہم فی الانجیل۔ اللہ نے فرمایا یہ چار نہیں بلکہ جڑے پانچ نے نا، محمد دے چار یار اے او نے جنہ دا ذکر تورات وچ بھی موجود ہے تے انجیل وچ بھی موجود ہے۔ اج دا میرا موضوع ہے حق چار یار، چارے یاراں دا موضوع ہے اج میرا کہ میں چاراں دی شان بیان کرنی ہے۔ ساڈے بعض لوگ کہندے نے کہ حق چار یار کی ہے، تے آدم تو لے کے تے اج تک وہ جڑے حق چار یار نے نا، میں انہاں دا ذکر کرنا کہ اے حق چار یار اے اوہی چار یار نے۔ انہاں وچ دو جڑے نے نبی دے گھر دولہا بن کے آئے تے دو دے گھر حضور دولہا بن کے تشریف لے کے گئے۔ انہاں چاراں دا میں ذکر کرنا تہاڈے سامنے، پچھلے مہینے میں کلے دا ذکر کیتا ہے، انہاں چاراں دے وچ ہن میں چاراں دا ذکر کرنا ہے کہ اے چاراں دا ذکر سب تو پہلے یہ ترتیب جویں اللہ دے قرآن نے سانو دسی ہے، اس ترتیب دے نال پہلے اللہ نے فرمایا کہ محمد الرسول اللہ، فرمایا کہ محمد اللہ دے رسول ہے نا۔ آدم علیہ السلام تو لے کے آخری نبی تک کسے نبی نے بھی اپنے نام دے نال رسول نہیں لگایا، رسول نہیں لگایا۔ آدم علیہ السلام دا کلمے دے اندر کلمہ کی ہے لا الہ الا اللہ آدم صفی اللہ۔
لا الہ الا اللہ ابراہیم خلیل اللہ، لا الہ الا اللہ اسماعیل ذبیح اللہ، لا الہ الا اللہ داؤد خلیفۃ اللہ، لا الہ الا اللہ نوح نجی اللہ، لا الہ الا اللہ موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ عیسیٰ روح اللہ۔ کسے نبی نے بھی اپنے نام دے نال رسول نہیں لگایا، کیونکہ جدو یار دی واری آئی نا تے فرمایا کہ محمد الرسول اللہ، تے نبی 313 رسول نے، انہاں وچ آدم بھی موجود ہے، انہاں دے وچ ابراہیم بھی موجود نے، انہاں دے وچ نوح بھی موجود ہے، 313 رسول نے۔ انہاں نے اپنے نام دے نال رسول کیوں نہیں لگایا؟ ان دی وجہ یہ ہے کدھر محمد دے نام دی بے ادبی نہ ہو جاوے، کدھر یار دے نام دی بے ادبی نہ ہو جائے، اس واسطے انہوں نے اپنے نام دے نال رسول نہیں لگایا، کدھر یار دے نام دی بے ادبی نہ ہو جاوے، کیونکہ محمد الرسول اللہ یہ ایک ہی نبی ہے، آخری نبی جڑا تہاڈا تے میرا نبی ہے، جندہ کلمے دے وچ 2 دفعہ نام آندا ہے، جندہ 2 دفعہ نام کلمے دے وچ آندا محمد بھی تے رسول بھی، یہ ایک ہی نبی ہے جندہ کلمے وچ 2 مرتبہ نام آندا ہے۔ اللہ رب العزت نے قرآن مجید فرقان حمید دے اندر جدو ترتیب دیتی نا نبیاں نو، تو اللہ نے قرآن مجید فرقان حمید دے اندر بڑا پیارا جا رنگ پیش فرمایا۔ پڑھا قرآن، اچھا بول لو سبحان اللہ۔ اللہ کریم نے ارشاد فرمایا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم من كلم الله ورفع بعدهم درجات۔ اللہ کریم نے ارشاد فرمایا اے نبیاں دی جماعت ہے، اللہ نے فرمایا نبیاں دی جماعت دے اندر آدم صفی اللہ بھی نے، دے اندر ابراہیم خلیل اللہ بھی نے، دے اندر اسماعیل ذبیح اللہ بھی نے، دے اندر سارے نبی نے، سارے رسول نے۔ اللہ نے فرمایا تلک الرسل فضلنا بعدهم على بعد منهم، اللہ نے فرمایا بعض نو بات فضیلت ہے، بعض نو بات فضیلت ہے، انہاں وچ ایک او بھی ہے جن نے اللہ دے نال کلام کیتا ہے، ان دا نام موسیٰ علیہ السلام ہے، جن نے اللہ دے نال کلام کیتا۔ ایک شخصیت ہووے جن نے اللہ نے درجے بلند کر دیتے ہیں، اس واسطے عاشق بول کے کہندا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے، یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے۔ معراج دی رات سارے نبی 1,24,000 کم و بیش نبی مسجد اقصیٰ دے وچ موجود نے۔ جبریل علیہ السلام نے عرض کی تھی یا اللہ سارے نبی موجود نے، دس مصلی تے کنوں کھڑا کراں؟ اللہ نے فرمایا جڑا سارے نال سونا لگدا ہے، جڑا سارے نال سونا لگدا ہے۔ جبریل علیہ السلام نے حضور دا دامن پکڑ لیا تے مصلی تے لیا کے کھڑا کر دیتا۔ جبریل علیہ السلام نے جڑے ویلے حضور نے مصلی تے کھڑا کیتا، حضور نے فرمایا جبریل پیچھے آدم علیہ السلام بھی کھڑے نے، پیچھے میرے دادا ابراہیم بھی کھڑے نے، پیچھے اسماعیل ذبیح اللہ بھی کھڑے نے، پیچھے حسن دی نگری دا تاجدار یوسف بھی کھڑا ہے، سارے پیچھے عظمت والے نبی پیچھے کھڑے نے۔ میں نے اگے کھڑا کیوں کیتا؟ کہنے لگے تھے اللہ نے فیصلہ کیتا ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا، اللہ نے کی فرمایا؟ اللہ نے فرمایا جڑا سارے نال سونا
سونا لگدا جڑا سارے نالوں سونا لگدا عرض کیتی سونیا میں زمین آسمان ویکھیا میں مشرق تے جنوب تے شمال ویکھیا میں ہر سارے نبیاں دی صف دے وچ چھاتی مار کے ویکھیا سونیا تیرے تو ود کے سونا مینوں لبھیا ہی نہیں تیرے نالوں ود کے سونا مینوں کدھر لبھیا ہی نہیں تے جبریل بھی کہہ رہا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری کیا بات ہے رحمت دو جہاں ایک تیری ذات ہے اے حبیب خدا تیری کیا بات ہے اتنے جبریل نے بھی آکھ دیتا سونے تیرے نال ود کے سونا لبھیا ہی کوئی نہیں تیرے نال ود کے سونا یوں تو سارے نبی محترم ہے مگر سرور انبیاء تیری اچھا بولیے تیری کیا بات ہے گرامی قدر حضرات اللہ نے فرمایا محمد الرسول اللہ او جڑے محمد دے نال نے والذین معہو او جڑا محمد دے نال ہے والذین معہو ان دی ذات ادھر تو مراد ابو بکر صدیق دی ذات ابو بکر صدیق دا ذکر تسی بڑا سماعت فرما چکے ہو ایک دو گلاں آپ دے واسطے میں محبت دے اندر چارے یاراں دا ذکر ہے میں عرض کراں حضرت پہلے میں چارے یاراں دا اکٹھا ذکر کر لواں تے پھر ایک ایک دا لہدا تھوڑا جا کر دیاں گے اللہ نے جڑے ویلے حضرت آدم علیہ السلام نو بنایا نا تے آدم علیہ السلام جنت دی سیر پہ کر دے نے اور آدم علیہ السلام دی پشت دے اندر نا تہاڈے تے میرے نبی دا نور ہے تے فرشتے آدم علیہ السلام دے پیچھے کھڑے ہو کے نا حضور تے درود اور سلام پڑھ دے نے حضور دے نور تے آدم علیہ السلام نے عرض کیتی یا اللہ اے عظمت والے فرشتے میرے پیچھے کی کر دے نے اللہ نے فرمایا کہ اے محمد عربی دے نور تے درود پڑھ دے نے جن دی وجہ نال میں تینوں پیدا فرمایا ساری کائنات بنائیے اے اندے تے درود پہ پڑھ دے نے تے عرض کیتی یا اللہ اے درود والے نو اگر میرے سامنے رکھ دے میں تاکہ میں بھی اس نور دی زیارت کراں علماء فرماندے نے پھر او نور جڑا سی نا اے شہادت والی انگلی دے وچ رکھیا گیا اسی جدو بھی نماز پڑھیے تو شہادت والی انگلی اٹھائی دیئے تو شہادت والی انگلی دی اندر آدم علیہ السلام دی شہادت والی انگلی دی اندر حضور دا نور رکھیا گیا عرض کیتی یا اللہ اے شہادت والی انگلی دی اندر تے محمد دا نور رکھیا گیا تے میری پشت دے وچ کچھ ہور بھی ہے اللہ نے فرمایا ہاں ہے میرے نبی دے چارے یاراں دا نور موجود ہے ان چاراں دا نور بھی تیری پشت دے وچ رکھیا ہے تے عرض کیتی یا اللہ جتھے محمد دا نور ہے اوتھے اینو بھی رکھ دے اچھا بولے اج سبحان اللہ ان چاراں دا نور بھی جڑا نا انہاں انگلیاں دے وچ ہی رکھ دے اللہ رب العزت نے پھر محمد دا نور رکھیا پھر ابو بکر صدیق دا نور رکھیا پھر عثمان غنی دا نور رکھیا حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی تے مولا علی اللہ رب العزت نے ان پنجاں دا نور حضرت آدم علیہ السلام دی انگلیاں دے وچ رکھیا تے پتہ چلیا اے اج دے یار نہیں دے اے اودو دے نے رب نے اپ محبوب دے یار جڑے سن نا اے چن کے رکھے سن گرامی قدر حضرات حضرت نوح علیہ السلام دا زمانہ ہے تے نوح علیہ السلام دے دور دے اندر نا آپ نے فرمایا عرض کیتی یا اللہ آپ نے اپنے امتیاں دی گنتی کیتی تے او 80 امتی نکلے 72 دیگر 8 گھر دے افراد تے 80 امتی بنے تے تبلیغ کتنی ہے 950 سال تے تیرے تے میرے نبی دی عظمت تو قربان جاواں 23 سال تبلیغ کیتی ہے تے ہر پاسے امتی نظر پہ آوندے نے
23 سال تہاڈے تے میرے نبی نے تبلیغ کیتی ہے تے ہر پاسے دنیا دا کوئی کونا نہیں ایسا جتھے محمد دا غلام نواسدا ہوئے 950 سال جڑے ویلے تبلیغ ہوئے نا تے 80 امتی جڑے ویلے گھر دے فرد پا کے نکلے تے نبی دا دل ٹوٹ گیا تے عرض کیتی یا اللہ انہاں نو ہلاک کر دے جڑے مینوں 950 سال ہو گئے نے تبلیغ کر دے نو تے اننے کو بنے نے تے یا اللہ انہاں تے عذاب بھیج دے اللہ دے نبی نے دعائے ضرر کی تھی تے اللہ نے فرمایا کہ فلانے دن انہاں تے نا پانی دا عذاب آ جائے گا تے عرض کیتی یا اللہ کیا سارے مار جان گے جڑے میرے نے انہاں دا کی بنے گا تے اللہ نے فرمایا کہ کشتی بنا لو جڑے تہاڈے نے نا انہاں نو کشتی وچ سوار کر لو جڑے تہاڈی کشتی وچ آ جان گے او بچ جان گے جڑے تہاڈی کشتی وچ آ جان گے او بچ جان گے یاد رکھیا جے کہ اے جڑے 4 یار تے ایک حضور نے نا اے روحانی 5 تن نے آسمان تے چلے جاؤ تو اتنے 4 فرشتے نے جبریل میکائیل اسرافیل تے اسرائیل انہاں وچ محمد پائیے تے آسمانی 5 تن نے اور جڑے جسمانی 5 تن نے جڑے حضور دے جسم والوں نے مولا علی سیدہ فاطمہ تو زہرا حضرت امام حسن تے حسین تے حضور اے 5 تن پاک نے ایک روحانی نے ایک جسمانی نے تے ایک آسمانی 5 تن پاک نے ہاتھ چوک کے بولو اے روحانی نے اے روحانیت ہے اے روحانی 5 تن پاک نے گرامی قدر حضرات حضرت نوح علیہ السلام آپ نے جڑے ویلے عرض کیتی نا یا اللہ کہ انہاں نو ہلاک کر دے تے اللہ نے فرمایا کشتی بنا لو تے کشتی ہوگی کشتی جڑے ویلے تیار کر دینا سارا دن پھٹے لگانے تے انہاں پھٹیاں نو سیونک لگ جانا کیڑیاں کھا جانا تے نبی نے عرض کیتی یا اللہ میں عذاب دا وقت بھی نیڑے آ گیا ہے تے کشتی تیار نہیں ہو رہی جڑے میں پھٹے لگانا انہاں نو سیونک لگ جاندا ہے او پھٹے جڑے نے او خراب ہو جاندے نے تے یا اللہ کی کراں اللہ نے ارشاد فرمایا نوح علیہ السلام میرے نبی دے 4 یاراں دے نام لکھ دے میرے نبی دے 4 یاراں دے نام لکھ دے عرض کیتی یا اللہ کی لکھاں فرمایا ابو بکر صدیق لکھ دے ایک پھٹے دے حضرت عمر فاروق لکھ دے ایک دے عثمان غنی تے مولا علی لکھ دے عرض کیتی یا اللہ کون نے فرمایا اے میرے آخری نبی دے 4 یار نے 4 پھٹیاں دے ہوتے انہاں 4 دے نام لکھ دیتے گئے گرامی قدر حضرات جڑے ویلے نام لکھے گئے اس تو بعد پھٹیاں نو کیڑا نہیں لگیا پھٹیاں نو سیونک نہیں لگیا میں محبت دی بات عرض کراں انہاں 4 دا نام اگر پھٹیاں تے لکھ دیتا جاوے وہ پھٹے کیڑیاں تو بچ جاندے نے انہاں 4 دا نام دل تے لکھ کے قبر چ ٹر جائی کیڑیاں تو بچ جائے گا انہاں 4 دا نام دل تے لے کے قبر چ ٹر جائیں تے قبر تے کیڑیاں تو بچ جائے گا قبر تے کیڑیاں تے میں تے کہندا ہوں کہ 4 یار نبی دے عاشق اے 4 یار نبی دے عاشق تے کوئی نہیں اینا برگا نہ کوئی ایسے دھرتی پیدا کیتا اے نہ جانی سارا ورگا تے نہ کوئی ہویا تے نہ کوئی ہو سے اے نہ 4 یارا ورگا انہاں 4 یاراں ورگا شان صدیق دیکھی میں دساں ایک یار ہزاراں ورگا
شان صدیق میں کی دساں آزم شان صدیق دی میں کی دساں اکو یار ہزاراں ورگا آزم شان کی دساں صدیق دی اکو یار ہزاراں ورگا اکو یار ایک میں ایتھے اور ایک بات عرض کراں نبی کریم علیہ السلام بیٹھے تشریف فرمانے تے ایک پینڈو آ گیا حضور دی بارگاہ دے وچ تے چھوٹا جا بچہ اونٹ دا اندے کولے حضور نے فرمایا بیچنا ہے جی بیچنا ہے رکھ لیا فرمایا پیسے کل لے جائیں پیسے کل لے جائیں وہ اونٹ دے کے باہر نکلیا گلی دے وچ حضرت مولا علی مل گئے مولا علی نے فرمایا کدھر گئے سو کتھوں آئے ہو کہندے جی میں فلانے پنڈ دا بندہ تے میرے کو اونٹ دا بچہ سی حضور نے خرید لیا نالے حضور دی زیارت کرنے واسطے آیا سا تے ہن چلے ہو جی میں اونٹ دا بچہ دے چلے کل پھر آنا ہے مولا علی نے فرمایا کیوں کہنے لگے جی پیسے کل ملنے نے نا کل پھر آنا ہے مولا علی نے فرمایا تمہیں سادہ ہی ہے جا کے حضور کو پوچھ کے آ جے کل تسی نہ ملے تے میرے پیسے دا کی بنے گا حضور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے وچ آ کے کہن لگا جی حضور کل جے تسی نہ ہوئے تے میرے پیسے تے ڈوب گئے حضور نے فرمایا کہ کل اگر میں نہ ہویا تے میرے ابو بکر صدیق دے کولو لے لئی میرے ابو بکر صدیق دے کولو لے لئی جے کل میں نہ ہویا تے اے ہن پینڈو ٹریا تے باہر آیا تے مولا علی باہر تشریف فرمانے گلی دے وچ مولا علی نے فرمایا ہاں بھی حضور نے کی فرمایا کہنے لگا جی حضور نے اے فرمایا کہ کل میں نہ ہوا تے میرے ابو بکر کولو لے جائیں تے مولا علی پتہ کیوں فرمان لگے تمہیں سادہ ہی ہے بولو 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 سبحان اللہ ہاتھ چوک کے بولو فرمایا کہ تمہیں سادہ ہی ہے حضور دے کولو پوچھ کے آج کل ابو بکر بھی نہ ملے تے میرے پیسے کدھر گئے وہ پینڈو پھر مڑیا کہنے لگا یا رسول اللہ جے کل ابو بکر بھی نہ ملے تے میرے تو پیسے گئے حضور نے فرمایا کہ کل جے ابو بکر نہ ملے تو پھر میرے عمر کولو لے جائیں پھر میرے عمر دے کولو لے جائیں وہ آیا مولا علی فرمان لگے ہاں بھی ان کی آکھیا نے حضور نے فرمایا جے کل ابو بکر بھی نہ ملن تے عمر کولو آ کے لے جائیں عمر کولو آ کے لے جائیں کہ آپ نے فرمایا تمہیں سادہ ہی ہے جا کے پوچھ کے آج کل عمر بھی نہ ملے جے کل عمر فاروق بھی نہ ملے تے میرے پیسے کدھر گئے میرے پیسے تے ڈوب گئے نا گرامی قدر حضرات پنڈ ٹریا ٹریا جڑے ویلے نبی کریم علیہ السلام دی بارگاہ دے وچ آیا آ کے کہن لگا کملی والے جے کل عمر بھی نہ ملے حضور نے فرمایا میرے اس سامان کولو لے جائی کل میرے اس سامان دے کولو لے جائی مولا علی دے کولے آئے مولا علی نے فرمایا سادہ ہی ہے جا جا کے حضور کولو پوچھ گیا جے کل اس سامان بھی نہ ملے میرے پیسے دا کی بنے گا پینڈو ٹریا ٹریا حضور دی بارگاہ دے وچ آیا آ کے کہن لگا سونیا جے کل سامان بھی نہ ملے نوجوانوں میرے نبی کریم نے فرمایا جے کل میں نہ ہوا میرے ابو بکر کولو لے جائی میرا ابو بکر نہ ہوے میرے عمر کولو لے جائی میرے عمر بھی نہ ہوے میرے اس سامان کولو لے جائی جے میرا اس سامان بھی نہ ملے پھر او دے کولو لے جائی جڑا تینوں باہر بہ کے اندر پیا بھیجدا پھر او دے کولو لے جائے جڑا تینوں باہر بہ کے اندر پیا بھیجدا ہے او پیٹو سمجھدا سی کہ میرے پیسے دی گل چل رہی ہے پر مولا علی فرماندے سن میرا یعنی کہ میرا نمبر کدو آئے گا جڑا کہندے ہیں کہ دماد مستقل اندر علی دا پہلا نمبر ہے جھوٹ ہے سب تو پہلا نمبر ابو بکر صدیق دا سب تو پہلے نمبر ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ انہاں نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال اور چارے یاراں نے حضور دے نال بڑی محبت کیتی بڑا پیار کیتا عاشق بول کے کہندا ہے کہ دو ابرو یار دے خمدار بابا
دو ابرو یار دے خمدار بابا تکھی تلوار کے جوہر بابا دو ابرو یار دے خمدار بابا ابو بکر عمر عثمان و حیدر نبی دے چارو یار ہیں بابا نبی دے چارو یار ہیں بابا دو ابرو یار دے خمدار بابا دو ابرو یار دے خمدار بابا صحابہ حضور نال انج پیار کردے سن کہ وضو دا پانی نہیں سی زمین تے ڈگن دیندے حضور دی تھوک مبارک زمین تے نہیں سی ڈگن دیندے یہ صحابہ حضور دے نال انج پیار کردے ہوندے سن انج پیار حضور دے نال کردے سن کہ حضور دے وضو دا پانی حضور دے زلفاں جدو حضور نے کٹوانیاں تے زمین تے حضور دے زلف دا وال نہیں سی ڈگن دیندے حضور دی تھوک مبارک لاب دہن کدی لاب مبارک حضور دے کدی زمین تے نہیں سی ڈگن دیندے اتنے حضور دے نال پیار کردے سن میں اس پیار دی ایک چلک تہانوں سنا دیاں جڑا ایتھے نہیں بولدا او گھر جا کے ضرور بولے سبحان اللہ تاکہ میرے یقین ہو جائے کہ بولیا تو ہے نا کدھرے ہاتھ چوک کے بولو ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی یا رسول اللہ جی اجازت ہوئے تو اسلام دا آغاز ذرا اس طرح نہ کیتا جاوے جی میں حکم ہے یعنی کہ عوام نو دسیا جاوے بلند آواز نال تقریر کیتی جائے کہ لوگوں اسلام دے وچ داخل ہو جاؤ حضور نے فرمایا ابو بکر صدیق یار تھوڑے دن ہور ٹھہر جا حالی غلام تھوڑے نے عرض کیتے سونیا تھوڑے ہوئے تے کی ہویا رب دی مدد جو نال ہے حضور نے فرمایا حکم دیتا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نے آ کے نہ اعلان کر دیتا تقریر شروع کر دیتی کہ محمد عربی صلی اللہ تعالیٰ علیہ وسلم سچے غلام نے اللہ تعالیٰ دی کتاب سچی ہے قرآن سچا ہے لوگاں دے سامنے تبلیغ شروع کر دیتی وہ جڑے کو کافر سننا انہوں نے پتھر مارنے شروع کر دیتے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے پتھر مارے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ نے اتنے پتھر بجے کہ آپ بے ہوش ہو زمین تے ڈگ پہ بے ہوش ہو گئے ایک ظالم آپ دے سینے تے بیٹھ گیا آپ دے سینے تے بیٹھ کے آپ دے چہرے تے تھپڑ ماردا رہا نبی پاک علیہ السلام دا ایک غلام بے ہوش ہویا آپ دے رشتہ داراں نوں پتہ چلیا حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ نوں اٹھا کے تے گھر لے کے چلے گئے تے رشتہ داراں نے اعلان کیتا کہ اگر ابو بکر صدیق نوں کچھ ہو گیا تے اسی ایک ایک کولوں بدلہ لواں گے حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ بے ہوش رہے والدہ جڑی سنا ام الخیر وہ بھی بڑی پریشان ہے والد ابو قحافہ وہ بھی بڑا پریشان ہے رشتہ دار بھی بڑے پریشان ہے انج سی کہ ابو بکر صدیق دا چہرہ بھی نہیں سی پہچانا جاندا اینا ظالمہ نے ماریا اتنا ظالمہ نے ماریا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جد ہوش وچ آئے نا تے رشتہ دار قریب آ کے کہنے لگے کہ صدیق تیرا کی حال ہے تے آپ نے فرمایا کہ پہلے اے دسو میرے یار دا کی حال ہے پہلے میں نے اے دسو میرے یار محمد دا کی حال ہے میرے یار دا کی حال ہے سارے جڑے رشتہ دار سن نہ چھڈ کے ٹر گئے جن دے پیچھے اتنی مار پئی ہے حالی تک بھی اوندا ہی نام لیندا ہے اوندا ہی نام لیندا جن دے پیچھے اتنی مار پئی ہے تے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے
آپ فرماتے نے جن درد دیتا اویو دے وے دعا میں طبیب ہوا او مریض ہووے۔ گرامی قدر حضرات، آپ فرماندے نے کہ میں مریض او طبیب ہووے میرا محبوب، میرا محبوب میرا طبیب ہووے میں اس دا مریض ہوا۔ ویسے بھی جنہوں عشق دی مرض لگ جائے انہوں دنیا دے وچ اپنے عاشق تو علاوہ اپنے محبوب تو علاوہ اور کوئی چیز نظر نہیں آتی۔ ماں قریب آ کے کہنے لگے کہ بیٹا تیرے واسطے کھانا لے کے آواں، تیرے واسطے دودھ لے کے آواں۔ ماں دی بارگاہ چرج کیتی، اماں جی دودھ بعد وچ، پہلے میں نے اے دس میرے یار دا کی حال ہے، میرے یار دا کی حال ہے۔ تو ماں نے آکھیا کہ مینوں خبر کوئی نہیں، تے فرمایا کہ عمر فاروق دی بہن کو لے جاؤ، انہاں نوں پتہ ہے۔ وہ نال آئیاں، آ کے ابو بکر صدیق نوں دسیا، ایک کندھے تو ماں نے پکڑیا، ایک کندھے تو عمر فاروق دی بہن نے پکڑیا، تے لے آ کے تے حضور دی بارگاہ دے وچ پیش کر دیتا۔ حضور نے جدو اپنے یار نو ویکھیا نا تے بازو حضور نے پھیلا لے، حضور نے فرمایا میرا یار آ گیا ہے۔ حضور نے اپنے یار نو اپنے سینے دے نال لگایا تے نالے حضور دی اکھاں دے وچوں آنسو آ گئے۔ حضور نے اپنے یار دے نال نا پیار کیتا، یار دے نال پیار کیتا۔ گرامی قدر حضرات، وقت گزردا جا رہے ہیں، اچانک ہی ابو بکر صدیق دی اکھیاں دے وچ اتھرو نے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ابو بکر یار رونا کیوں ہے؟ عرض کی سونیا میں رونا ایسے واسطے ہاں کہ میری ماں کافر ہے، میرا دل کردا میری ماں ایمان لے جاوے، میری ماں مسلمان ہو جاوے۔ اچانک ہی ماں دی اکھ لگ گئی۔ نبی کریم علیہ السلام نے دعا کی تھی، عرض کی تھی یا اللہ ابو بکر صدیق نے تیرے رستے تے مارا کھدیاں نے، یا اللہ میرے یار دی خواہش ہے کہ اس دی ماں کلمہ پڑھ لوے، اس دی ماں اسلام لے آوے۔ میرے نبی دی دعا قبول ہوئی، ماں کلمہ پڑھ دی اٹھ پئی۔ ماں کلمہ پڑھ دی اٹھ پئی۔ ایسا ابو بکر صدیق دا عشق حضور دے نال۔ گرامی قدر حضرات، ابو بکر صدیق اور حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ اشداء علی الکفار، فرمایا کہ او جڑے کافراں تے سخت نے، کافراں تے جڑے سخت نے۔ نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ نا ایک مسلمان آ گیا، ہے منافق سی لیکن مسلمان سی، ہے منافق سی، مسلمان ہو کے تے منافقت کردا سی۔ ان دا کسی یہودی دے نال نہ کچھ لین دین میں جھگڑا ہو گیا، حضور دی بارگاہ دے وچ آئے۔ حضور نے فیصلہ او ہونا سی جڑا حق سی، حضور نے وہ فیصلہ مسلمان دے حق وچ نہیں بلکہ یہودی دے حق وچ کر دیتا۔ وہ باہر آ کے کہنے لگا، منافق مسلمان کہنے لگا کہ مینوں یہ فیصلہ منظور نہیں، عدل والے، عدل دا بادشاہ جڑا نا عمر فاروق، ان دے کولوں جا کے فیصلہ کروائیے۔ یہ ٹورے ٹورے تے حضرت عمر فاروق دی بارگاہ وچ آ کے کہنے لگے جی ساڈا فیصلہ کریا جے۔ وہ یہودی کہنے لگا جی ذرا رکیا جے، یہ فیصلہ پہلے حضور دی بارگاہ وچ ہو چکے ہے تے حضور نے فیصلہ میرے حق وچ کر دیتا ہے۔ یہ منافق مسلمان کہندا ہے کہ فیصلہ دوبارہ عمر کو کروانا ہے، تے حضرت عمر فاروق فرمان لگے ٹھہرو میں ہونے آیا، میں فیصلہ کر دینا، میں ہونے آیا۔ حضرت سیدنا عمر فاروق اپنے کمرے وچ داخل ہوئے، آپ نے جا کے تلوار پکڑی، تلوار پکڑ کے باہر آ کے اس منافق مسلمان دا سارے اتار دیتا۔ آپ نے فرمایا او جڑا میرے محبوب دا فیصلہ نہ منے، عمر دی تلوار فیصلہ انج کر دیندی۔ پھر عمر دی تلوار ہی فیصلہ کر دی جڑا یار دا فیصلہ نہ منے۔
جڑا یار دا فیصلہ نہ مننے پھر عمر دی تلوار انج فیصلہ کر دی ہے. حضرت سیدنا عمر فاروق رضی اللہ جنگ بدر ہے. حضرت عمر فاروق دا پیار ویکھیا جے جنگ بدر تے آپ دے ماموں دا نام ہے عمر بن ہشام آس بن ہشام بن مغیرہ. حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ دے ماموں دا نام ہے. کافر ہے. جنگ دے وچ آیا نا جدو بدر دے وچ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالی نے تلوار مار کے سر لا دیتا. سکے ماموں دا تلوار مار کے نا سر لایا تے نبی پاک علیہ السلام نو پتہ چلیا نا تے حضور نے فرمایا تیرا ماموں لگدا سی. یا رسول اللہ جتے محمد دی عزت دا معاملہ آ جاوے اوتھے رشتہ دار نہیں ویکھی دے ہوندے. جتے تہاڈی عزت دا معاملہ آ جاوے اوتھے رشتہ داریاں نہیں ویکھی دی ہوندیاں. تے آپ کی فرماندے ہوندے نے کہ محمد کی محبت خون کے رشتوں سے بالا ہے. محمد کی محبت خون کے رشتوں سے بالا ہے. یہ رشتہ دنیاوی قانون کے رشتوں سے اعلیٰ ہے. آپ نے فرمایا کہ محمد کی محبت ہی شرط اول ہے. فرمایا کہ جتھے حضور دی عزت دا معاملہ آ جاوے اوتھے رشتہ دار نہیں ویکھی دی ہوندے, اوتھے حضور دی عزت ویکھی دی ہوندی ہے. جتھے حضور دی عزت دا معاملہ آ جائے. حضرت مقام رحماء بینہم او جڑا نرم دلے, اس تو مراد حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ. کیونکہ میرا ذکر ہے حق چار یار, چاراں دا ذکر, انہاں نو حق چار یار کہندے نے. ابو بکر صدیق, عمر فاروق, عثمان غنی تے مولا علی, انہاں نو حق چار یار کہندے نے. کہ پوچھ ہی لیندا ہے کہ سنی تسی حق چار یار دا نعرہ لگاندے ہو, کتھے لکھیا ہے؟ انہوں نے کہو جی آہی حق چار یار نے, ایہی تے حق چار یار نے. مقام حدیبیہ حضرت عثمان غنی نو حضور نے فرمایا کہ تسی مکے جاؤ, انہاں دے نال صلح دی گل کر کے آؤ کہ سانو کعبے دا طواف کرن دیو, اسی تہاڈے نال جنگ کرن واسطے نہیں آئے. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ گئے نا تے او کافر کہن لگے اے عثمان اگر تو آ گیا نا تے تینوں کعبے دی طواف کرن دی اجازت ہے, تیرے محبوب نو, تہاڈے نبی نو, تیرے یار نو اجازت نہیں. حضرت عمر فاروق نے جڑا لفظ بولیا, آپ نے فرمایا جی مینوں اجازت نہیں تے میں یار تو بنا کعبے وال ویکھنا بھی نہیں دا, میں اپنے یار تو بغیر کعبے وال ویکھنا بھی نہیں. تے عارفان دے سلطان نے فرمایا مرشد مکہ تے طالب حاجی, مرشد مکہ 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 مرشد مکہ کے طالب حاجی. تے مینوں کعبہ عشق بنایا ہو, آپ نے فرمایا کہ میرے واسطے تو میرا مرشد کعبہ ہے. سب تو پہلے مرشد دی زیارت ہے, بعد وچ پھر باقی دے. کیونکہ مرشد عارفان سلطان نے فرمایا کہ مرشد دی زیارت لکھا حجہ واسطے, لکھا حجہ تو میں زیادہ ہے مرشد دی زیارت کرنا. حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے حضور دے نال بڑی وفا کی تھی, اور اے او عثمان غنی ہے جنہ دی شہادت قرآن پڑھ دے ہوئی, اور جنہ دی شہادت
قرآن دی گواہی جڑی ہے نا، قرآن دی گواہی بھی آپ دی شہادت دے اندر ہے کہ آپ دی شہادت قرآن دی گواہی بھی دے، قرآن دی گواہی آپ دی شہادت ہے۔ حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم دے بارے وچ قرآن کہندا ہے تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوان، فرمایا اے اوہی ہے جڑا عبادت وچ مشغول رہندے نے، آپس دے وچ نرم دل نے، انہاں دی پیشانیاں تے سجدے دے نشان نے۔ تے مولا علی دے کولوں کسے نے پوچھیا کہ کسی دی عبادت کرنا کدی ویکھیا ہی؟ آپ نے فرمایا میں تے کدی دوسرا سجدہ ہی اونی دیر تک نہیں کیتا جدوں تک اون دی زیارت نہ کر لواں، جنی دیر تک میں اون دی زیارت نہ کر لواں میں تے کدی اس نماز پڑھی نہیں، دوسرا سجدہ کیتا ہی نہیں۔ مولا علی کرم اللہ وجہ الکریم مقام صحابہ گودی بچھی ہوئی ہے، جویں غار دے وچ ابو بکر صدیق نے گودی بچھائی نا حضور واسطے، ایویں مولا علی دی گودی ہے تے حضور دا سن انور ہے تے اکھ علی دی تے مکھ نبی دا ہے۔ حضور نیند فرما رہے، نیند اے سورج ڈوبدا پیا ہے تے عصر دی نماز رہ گئی، او عصر دی نماز جن دے بارے چ حضور نے فرمایا جڑا چھڈ دے اون دے ساری زندگی دے اعمال ہی ضائع ہو جاندے نے، اے او عصر دی نماز جن دا ذکر اللہ نے قرآن چ فرمایا حافظوا علی الصلاۃ والصلاۃ الوسطی وقوموا للہ قانتین، اللہ نے فرمایا او جڑی پیچ والی نماز ہے نا، نماز عصر، اون دی حفاظت کریا جے، اونوں چھڈن نال نیکیاں ضائع ہو جاندے نے، ساری زندگی دے اعمال ضائع ہو جاندے نے۔ عصر دی نماز ہے تے سورج ہن جا رہا، سورج مولا علی سورج والے ویکھدے نے، کدی یار دے مکھ والے ویکھدے نے، تے سورج مولا علی نو کہن لگا میں ٹر چلیا تے پڑھ سکنا تے پڑھ کے بخا۔ مولا علی نے فرمایا تو ٹر جا، آسمانی سورج تو ٹر جا، آمینہ دا سورج میری گودی دے وچ ہے، تو جا، میری گودی دے وچ آمینہ دا سورج موجود ہے، تو جا۔ ادھروں نہ سورج ڈوب گیا تے مولا علی کرم اللہ وجہ الکریم دی اکھاں دے وچ آنسو آ گئے۔ اج علی دے نام لین والے دی لکھاں نمازاں چلیاں گئیاں، فکر ہی کوئی نہیں، علی نال پیار کرن والے ہاں تے علی او وچ جن دی ولادت بھی مسجد وچ ہوئی تے شہادت بھی مسجد وچ ہوئی، جنہاں نو انہاں مسجد نال پیار سی تے اسی اپنے آپ نو علی والے بھی کہیے تے پھر نماز بھی نہ پڑھیے تے پھر اے علی نال بے وفائی نہیں تے ہور کی ہے؟ اے علی نال بے وفائی ہے، جڑا نام بھی بندہ اپنی زبان دے نال علی دا لوے تے پھر نماز بھی نہ پڑھے، اے علی دے نال بے وفائی ہے۔ گرامی قدر حضرات، ہن اکھیاں دے وچ آنسو آئے نا جدوں تے حضور دے مکھ تے ڈگے، حضور نے اپنی اکھیاں کھولیاں تے عرض کیتی سونیاں، میرے نبی نے فرمایا علی رونا کیوں ہے؟ عرض کیتے سونے نماز میری قضا ہو گئی ہے، نماز میری قضا ہو گئی ہے۔ حضور نے فرمایا علی ہن اے دس کہ ہن ایو قضا ہی پڑھنی ہے یا ادا پڑھا دیاں؟ یا ادا پڑھا دیا، قضا ہی پڑھے گا یا ادا بھی پڑھا دئیے؟ عرض کیتے سونے تہانوں تو پتہ ہے کہ میں کدی قضا کیتی نہیں، تے ادا ہی پڑھدا ہونا تے ادا ہی پڑھا دیو۔ ہن سورج سی نا گودی دے وچ، اے سورج سی، اللہ نے ارشاد فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا۔ اللہ نے فرمایا کہ اے میرا نبی سورج بن کے آیا ہے، سورج بن کے آیا۔ ہن نبی پاک علیہ الصلوۃ والسلام نے علی دی نماز واسطے دعا کیتی، عرض کیتی یا اللہ میرے علی دی نماز رہ گئی محمد اطاعت دے اندر۔ اللہ نے قرآن مجید میں فرمایا من یطیع الرسول فقد اطاع اللہ، اللہ نے فرمایا کہ میرے نبی دی اطاعت ہی خدا دی اطاعت ہے، میرے رسول دی اطاعت ہی میری اطاعت ہے، میرے رسول دا حکم ہی میرا حکم ہے۔ تے عرض کیتی یا اللہ علی میرے حکم دے وچ سی، میری اطاعت دے وچ سی تے علی دی نماز رہ گئی ہے، تے یا اللہ تو تے جاننا علی نے کدی قضا پڑھی نہیں، اینو ادا پڑھا دے، سورج واپس موڑ دے۔
सूरज वापस मोड़ दे। ग्रामी कदर हजरात उन्हें सूरज वापस आया। मौला अली करमुल्लाह वजुल करीम आस्ता आस्ता उठे ने, आपने वजू फरमाया, वजू करके नमाज पढ़ी ते नाले सूरज वाल वेखदे ने। आप फरमाते ने हुण डुब के वखा, हुण डुब के वखा, हुण ओनी देर तक तू डुब नहीं सकदा जिन्नी देर तक अली दी नमाज पूरी ना हो जाए। डुब के विखा, पहले तो बड़ा डुबदा जा रहा सा, मेरी गोदी में जो सी जो डुबियां तार देंदा है। तो डुब गया सा, मेरी गोदी दे विच ओ सी जो डुबियां ही तार देंदा है। मैं तो इस वास्ते उन्हें गोदी दे विच लैके बैठा होया सा। मैं युती रसूल फकद अता अल्लाह, इस वास्ते आशिक बोल के कहता कि अली ने नमाज वारी ए नबी की नींद पर, अली ने नमाज वारी ए नबी की नींद पर, अली ने नमाज वारी नबी की नींद पर। यही इताअत रसूल है, यही इताअत खुदा है, यही इताअत रसूल है, यही इताअत खुदा है। आखिर ते मैं वो पहले यार दा जिक्र थोड़ा जा करा। अबू बकर सदीक दे जड़े वेले विसाल होने लगे ना, आप वफात पान लगे, ते आप दा विसाल क्यों होया? एक ते आप दे वास्ते रवायत आंदी है कि हजूर दे गम दे अंदर बर्दाश्त नहीं सी, दूसरा आप नू जहर दिता गया। याद रखिया जे कि तुहाडे ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम नू भी जहर दिता गया। बात याद रखिया जे नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दा जिहड़ा विसाल होया वो भी जहर दी वजह दे नाल होया। बड़ी तारीखी किताबां पढ़ो, उलमा बड़े मुफ्तियां ने निजाम दे कोलों पुछो जाके, तुहाडे ते मेरे नबी पाक अलैहिस्सलातु वस्सलाम दा जिहड़ा विसाल होया वो भी जहर दी वजह दे नाल होया। हजरत उमर फरूक रदी अल्लाह तआला अन्हु आप जब विसाल फरमान लगे ना, तो आपने हुक्म ये अपने सारे सहाबा नू रिश्तेदारां नू ये हुक्म दिता कि मेरी मैयत नू, मेरी लाश नू उठा के ना ते हजूर दे रोजे दे सामने लै जाया जे, अंदरों लिया जे इजाजत, ते जे तां रोजे दा दरवाजा अपने आप खुल जावे ते मैनू दफना दिया जे उथे, नहीं तो जन्नतुल बकी दे विच जगह बड़ी पई है, उथे मैनू दफन कर दिया जे। हजरत अबू बकर सदीक दा जिस वेले विसाल होया ना, ते आप नू गुसल दे के लिया के ते हजूर दे रोजे दे अकदस दे सामने दरवाजा बंद है, कुंडी लगी हुई है, दरवाजा बंद है, लिया के हजूर दे सामने रोजे अकदस दे सामने रखिया। कि हुण सहाबा ने अर्ज की, सोने बचपन दा यार आया, जवानी दा यार आया, बड़ेपे दा यार आया, गारा ते हर जगह दा तेरे नाल रहन वाला इजाजत मंगदा है, जे इजाजत दोगे तो असी तुहाडे नाल इत्थे इन्हां नू दफन कर देंगे, दफना देंगे। अचानक ही रोजे दा दरवाजा खुल गया, ते रोजे दे विचों आवाज आई, उदखिलुल हबीब इलल हबीब, फरमाया कि यार नू यार दे नाल लिटा दियो, यार नू यार दे नाल मिला दियो, लटा दियो। कबर दे विचों हजूर दे रोजे अकदस दे विचों आवाज आई, यार नू यार दे नाल मिला दियो, यार नू यार दे नाल मिला दियो। ते अगले जेड़े लफज ने, यार यार नू मिलन दा मुश्ताक है, इनू यार दे नाल मिला दियो। तो हजरत अबू बकर सदीक वास्ते दरवाजा खुलिया, कुंडी भी अपने आप खुली, कबर दे विचों आवाज भी आई। फिर हजूर आका अलैहिस्सलातु वस्सलाम दे कबर दे नाल अबू बकर सदीक रदी अल्लाह तआला अन्हु दी कबर अनवर बनाई गई, और इन्हां सारे सहाबा दे फेल ने और अबू बकर सदीक दी ए आरज़ू करन ने ए दसिया कि अबू बकर सदीक दा अकीदा ए सी कि मेरा महबूब जिंदा है,
وہ آواز دے سکتا ہے، وہ مینوں اپنے کول بلا سکتا ہے۔ یہ ابو بکر صدیق دا عقیدہ سی، اسے واسطے تا آپ نے فرمایا تے میں تے کہندا ہونا کہ جو حیات نبی دے اے ہے نہ منکر، جو حیات نبی دے اے ہے نہ منکر، دسو کون روزے بچوں بولیا سی، جو حیات نبی دے اے ہے نہ منکر، دسو کون روزے بچوں بولیا سی، جے کر کملی والے اے نہیں زندہ، دسو بوا کنے کھولیا سی، جے کر کملی والے اے نہیں زندہ، دسو بوا کنے کھولیا سی۔ اللہ تعالیٰ دی بارگاہ وچ دعا ہے اللہ تعالیٰ انہاں چاراں یاراں دا صدقہ اللہ سانو مدینہ طیبہ دی حاضری نصیب فرمائے، سب دا آنا قبول فرمائے، اور اگلے جمعے جڑے باہر بیٹھے نے اللہ انہاں نو اندر آن دی توفیق عطا فرمائے۔ آمین و آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔